جی تو دوستو، ایہہ ویڈیو پہلے دیکھو، اوہدے بعد گل کرنے آں۔ لاہور کے قریب جڑانوالہ روڈ پر لڑکی سے مبینہ اجتماعی زیادتی۔ پولیس کے مطابق بس خراب ہونے پر دوسری سواری کا انتظار کرنے والی خاتون کو کار سواروں نے زبردستی کار میں بٹھایا۔ نشہ آور چیز پلا کر چھ افراد نے اجتماعی زیادتی کا نشانہ بنایا۔ زیادتی کے بعد لڑکی کو فصلوں میں پھینک کر فرار ہو گئے۔ اجتماعی زیادتی کا مقدمہ درج، کوئی ملزم گرفتار نہ ہو سکا۔ وزیر اعلیٰ پنجاب نے RPO Sheikhupura سے رپورٹ طلب کر لی، ملزمان کو جلد گرفتار کرنے کی ہدایت۔ جی تے دوستو، نوٹس لے لیا، ملزمان پھڑن دی ہدایت۔ او بھائی، ایس طرح پاکستان دے وچوں ایہہ جیہڑے گھناؤنے جرائم، عزتاں نال کھیلنا، انج ختم نہیں ہونے۔ قوماں دو طریقے نال ٹھیک ہوندیاں نیں، یا تے ایہنوں گراس روٹ لیول تے ٹھیک کرو، یعنی کہ جدوں بچے سکولاں چ جاندے نیں، اوہناں دی سکولاں توں لے کے، گھراں توں لے کے اک نشونما کیتی جاندی اے، یا تے اوہدے نال قوماں بندیاں نیں۔ تے جے قوماں آلریڈی گند وچ پے گئیاں ہون تے اوہناں دا ڈنڈا علاج اے۔ ڈنڈا مینز کہ اوہناں نوں سخت سزاواں دتیاں جاندیاں نیں، جلد از جلد سزاواں دتیاں جاندیاں نیں، جلد از جلد فیصلے کیتے جاندے نیں اور نشانِ عبرت بنایا جاندا اس واسطے کہ جیہڑی معاشرے نوں بھیڑیاں لتاں لگ جان، اوہناں دا علاج صرف ڈنڈا، فوری طور پر انصاف دی فراہمی ہے، ٹھیک ہے نا؟ جیلاں شیلاں کچھ نہیں کردیاں، ایہہ وگاڑدیاں نیں۔ سمجھ آئی نا؟ ایہہ موٹروے تے جیہڑا خاتون دے نال اک زیادتی the case ہلے ٹھنڈا نہیں ہویا، اوہدا ملزم اک عابد ہلے تک پھڑیا نہیں گیا، تے ایہہ اک دوسرا کیس ہو گیا۔ اوہدی وجہ ایہہ کہ ملزمان نوں پتہ ہے کہ پولیس کچھ نہیں کر سکدی، ساڈیاں عدالتاں کچھ نہیں کر سکدیاں۔ تے چلو، اگے کنے کو پھانسیاں چڑھیاں نیں، اگے کنے کو لوک جیلاں چ گئے نیں، تے ہن ایہہ وی جاؤ۔ ہمیشہ کسے اگر تسی مجرم نوں عبرت دا نشان بنانا نا، تے اوہدے واسطے ایہہ ہے کہ اوہنوں ٹنگ دیو سولی تے، چوک دے وچ ٹنگ دیو۔ اللہ دی قسم، اوہدے اتے اوہدیاں اکھاں چ مرچاں پا کے نا، ٹھیک ہے نا، تے ننگیاں کر کے تے تھلیوں اوہنوں اونی دیر تک ماردے جاؤ جنی دیر تک اوہ مر نہیں جاندا، ٹھیک ہے نا۔ اوہدی ریزن ایہہ کہ تسی ایہہ کوئی 100، 200، 500 بندہ اس طرح دا پھاہے نہیں لانا۔ اک تسی ایہہ مثال کر کے دیکھو، اک صرف، ٹلی وانگر سدھے نہ ہو کے تے مینوں پھڑ لینا۔ سمجھ آئی نا؟ کچھ لوک کہندے نیں جی، او نہیں، ایہدا نا امیج ٹھیک نہیں جائے گا۔ او امیج ہے کیہڑا؟ پاکستان چ اگے آؤن لئی کوئی تیار نہیں، ٹھیک ہے نا؟ ایسے لئی ساڈا ایڈا پیارا ملک ہے، سانوں اوہدے نال پیار ہے، لیکن ایہہ کرتوتاں دی وجہ نال اسی تے اگے بدنام آں۔ ایہہ جیہڑی قوم ساڈی، جیہڑے قوم دے وچ گندے کیڑے پیدا ہو گئے نیں، جیہڑے لوکاں دیاں ماواں، بھیناں، معصوم لڑکیاں، عورتاں، کسے وی عمر دی عورت ہے، اوہناں نال عزتاں نال کھیلدے نیں، ایہہ بڑا خطرناک کم ہے۔ ایہدا علاج سرعام چوک چ لٹکا کے تے پھانسی دے کے تے لاش اتے رہن دیو، کاں ٹھونگے مار مار کھا جان اوہدی لاش۔ جے اک وی کیس ہو گیا تے مینوں پھڑ لینا، کیونکہ ہن قوم وگڑ چکی ہے۔ ایہدا معاشرے نوں ٹھیک کرن دا حل صرف فوری سزاواں، ڈنڈا بردار سزاواں، ٹھیک ہے نا؟ ایہہ ججاں ججاں نوں چھڈ دیو، ٹھیک ہے؟ ججاں تک کیس جاندیاں ساڈی پولیس جیہڑی ہے نا، اوہ مچلکے ہی اس قسم دے بھر دیندی ہے کہ اوہ جج کول ایویڈنس کوئی نہیں ہوندا، جیہڑے گواہ ہوندے نیں اوہ وی نس بھج جاندے نیں۔ اینی کھچا تروئی اس سسٹم دے وچ ہوندی ہے، گواہ نس جاندے نیں تے دوسری پارٹی کرائے تے گواہ لے لیندی ہے تے اوہ بخشا کے اوہ گئی۔ ایہہ میرے دوستو، تسی سارے سوشل میڈیا دے آواز بن جاؤ کہ سانوں عدالتی نظام، ایہہ جیہڑے گینگ ریپ کردے نیں، عزتاں لٹدے نیں، ایہناں واسطے عدالتاں نہیں چاہیدیاں، صرف پھانسیاں چاہیدیاں نیں سرعام۔ اللہ جاندا ہے، پھانسیاں دا آغاز کرو، صرف اک ہی پھانسی دتی گئی نا تے نظام جیہڑا بالکل سدھا ہو جائے گا۔ او ٹرائی تے کر کے دیکھو، پولیس مقابلے وچ تے بندے پھٹڑ کر دیندے نیں، اوہ وی تے سرعام ماردے نیں گولیاں۔ کیہڑی قیامت آ جائے گی جدوں تسی سولی دے اتے بندے نوں چوک چ ٹنگ کے تے فیر اوہنوں تھلیوں بھاویں گولی مار دیو، لاش اوہدی کرین نال ٹنگ کے اتے پاؤ رسا، تھلیوں مار دیو گولیاں، بلکہ اس فیملی نوں کہو کہ اوہنوں مار۔ اک وی جرم رہ گیا، مینوں پھڑ لینا۔ فیر گلاں کردے نیں کہ جی پاکستان چ جرائم نہیں ختم ہوندے، پاکستان دے وچ ایہہ ہو گیا، اوہ ہو گیا۔ او بھائی، جرائم نوں تسی پناہ دیندے ہو، جیہڑے قانون دے رکھوالے نیں اوہ تے پناہ دیندے نیں۔ تے اس لئی ایہنوں فوری طور تے شیئر کرو تاکہ سوشل میڈیا اک آواز بن جائے کہ سانوں ایہہ گندے کیڑیاں توں نجات دا اک ہی حل ہے کہ ایہناں نوں چوراہے دے وچ پھانسیاں دیو۔